سپ آ گیا بھمی پوریا میدان دے وچ ایس ویلے رائل کنگ USA نوں۔ عاطف یعقوب چیمہ صاحب، عمران چودھری صاحب، حمزہ قصائی لگا۔ اودھر دیکھو ذرا، حاجی خورشید عالم سدھو صاحب پوائنٹ جوڑدا ہویا ٹیم اپنی دے کھاتے۔ وقار سپ دوئے پاسے، جرم ساجد بٹ چل بئی۔ ایس ویلے بولدا ہے دھاوا میدان دے وچ۔ چل وئی ببر شیرا، بھاگاں والی ماں نے جمیا ایہہ انمول نگینہ، بوٹیاں دے ول اڈدا آؤندا جو کبوتر چینہ، ہر میدانے چوڑا کیتا ایہنے گرو دا سینہ۔ وارث کرے دعاواں ربا، لگے نظر کدی نہ، وارث کرے دعاواں ربا، لگے نظر کدی نہ۔ اتھرا ڈھلوں آ گیا ایس ویلے منڈا اڑک بڑک دا ریڈاں سٹن والا۔ کنگ USA نوں چودھری حاجی خورشید عالم سدھو صاحب، عاطف یعقوب چیمہ، طاہر صاحب، بلال محسن ڈھلوں نوں ہیوی بانگ دتی ہے اور بہت زیادہ پیار کردے آ پروموٹر۔ چل وئی ببر شیر، دیکھدے کیہڑا موہرے ہوندا۔ مار لیا ٹچ اور فضل حق گجر کھیڈیا ڈبل ٹچ، پوائنٹ جیہڑا ایس ویلے بلال محسن ڈھلوں دے کھاتے۔ لو وئی لالا جابر کمبوہ آ گیا۔ بھاگاں والی ماں دا شیر پت ایس ویلے میدان دے وچ۔ دھرتی ماں نوں ہتھ لایا، من وچ رب نوں دھیا کے، اللہ توبہ کر کے، جھولے جھولے پمپ دھردا ہویا منڈا میدان دا ایس ویلے شنگار بنیا۔ چل وئی دیکھدے آں رات سمیں دے وچ ویرو ہر اکھ ایس ویلے دے روپ دا طواف کردی ہوئی۔ چڑھائی دیکھ ذرا، ایہہ چڑھائی، جوڑا کر لیا قابو۔ چل وئی منڈیا، پر لوگ Royal king USA، Royal king USA، Royal king USA۔ ویرے دوڑ گیا، دوڑ گیا، دوڑ گیا۔ ویرے، 6 لکھ دا جپھا۔ ہو کے دیکھنا ویرے، تہاڈا کم ہے۔ میں کسے دلیر نوں کڈھ کے تاں نہیں دینے۔ 6 لکھ دا جپھا کرتا جی ویرے۔ اج دا ہی آ جپھا ایہہ۔ جناب عبداللہ ورک دوئے پاسے آ گیا بھوبا والا۔ چل وئی بھوبا والا، پنج چک کمال پور۔ سجی کنی نواز ماجو، کھبی کنی راشد ملک ہے۔ چل وئی دیکھدے آں، بندیشہ صاحب دا پرانا سیٹ کھڑا اج بڑے دناں بعد، نواز ماجو، راشد ملک۔ ہائے ہائے، فضل حق گجر کہندا ڈبل ٹچ، پوائنٹ جیہڑا ایس ویلے ریڈر دے کھاتے، بھوبے والے دے کھاتے جڑدا ہویا۔ پوائنٹ رائل کنگ USA واسطے۔ عظیم چٹھہ، جناب عاشق بھنڈر صاحب، صداقت علی چٹھہ، عاقب چٹھہ، یاسین چٹھے دے شیر پت دی کھیڈ دیکھ۔ کرتارپور صاحب لال ٹھول نے 125 دتا اس منڈے نوں مٹھیاں والے میچ دے وچ۔ دیکھ ذرا ایس ویلے ٹکر ہوئی ہے اور پوائنٹ the وادھا کردا ہے عظیم چٹھہ۔ جانیاں تاں آؤندیاں جٹ دیاں۔ وقار سپ کہندا بھاویں لکھ دلیلاں گجن، میں نہیں مندا، ہووے سپ تے ہووے سجن، میں نہیں مندا۔ تاں اوہ بھکھیاں توں کھوہ کے رجیا ہویا اے، اوہدے در توں بھکھے رجن، میں نہیں مندا، ہووے سپ تے ہووے سجن، میں نہیں مندا۔ ظفر چینی، وقار سپ، ظفر چینی، وقار سپ، سپ تے چینی، چینی تاں سپ دے کٹ ماریا۔ آئے ہائے، مار کے جی سٹی آ۔ سپ دا ویرے وساہ گھولدا ہویا پوائنٹ the وادھا کر گیا۔ پوائنٹ the ہو گیا وقار سپ، رائل کنگ USA۔ آ گیا ڈھینی گجر، استاد شہباز علی بندیشہ صاحب، کوچ پاکستان واپڈا، لیسکو انٹرنیشنل کبڈی کوچ چودھری بلال بندیشہ دی ٹیم، اونر جناب بلال بندیشہ صاحب، بندیشہ کبڈی کلب جہانگیر دے اونر۔ اودھر دیکھ ذرا میدان دے وچ، دیکھدے آں کیہدے نال ٹکر ہوندی آ۔ اودھر دیکھو بھاجی اشتیاق کوکو، ٹکرے دیاں کوششاں، پر گجر دیکھ ذرا۔ ہاں جی، پوائنٹ جاف لینڈ دا ہو گیا۔ عبدالحفیظ گجر صاحب کہندے پوائنٹ جاف لینڈ دے کھاتے ہویا، رائل کنگ USA دے کھاتے پوائنٹ ہویا۔ ڈاؤن لوڈ کر لینی بعد چ، لائیو چلن دے، ڈاؤن لوڈ کر لاں گے۔ زاہد محمود خان صاحب، سابقہ ناظم، انہاں ولوں 500 روپیہ اور سردار عامر قدوس ڈوگر جنرل کونسلر، انہاں ولوں وی 500 روپے دا انعام، حوصلہ افزائی دا شکریہ جناب۔ بلال محسن ڈھلوں اگلی ریڈ تے چل وئی۔ افضل ڈھلوں دا ویر ایس ویلے میدان دے وچ بولدا ہویا دھاوا۔ دیکھدے آں کیہڑا موہرے ہوندا۔ کہندا تیری سن لئی میں بولی، ہن دیکھ میری کھیڈ، نی تیری گھدے وچ پھیری، میری پڑ وچ ریڈ۔ دیکھ جٹ دیاں پڑ وچ ریڈاں۔ آ لگا ای او ملک، لگا ای راشد ملک ہے، راشد ملک ویرو، راشد ملک، راشد ملک، راشد ملک۔ تاڑیاں مارو یار بلال محسن ڈھلوں واسطے یار۔ جیویں ڈھلوں جیویں۔ بد نظراں دی جا نظر توں بچ، اس حسن دی کجھ بلا جلے۔ شیرام ساجد بھٹو ایس ویلے۔ چل وئی بھٹو، شیرام ساجد بھٹو، اور دیکھدے کیہدے نال ٹکر ہوندی ہے۔ چل شہباز علی بندیشہ دا مان ہے۔ عتیق بابا موہرے آ گیا۔ رائل کنگ USA دا مین سٹاپر، دیکھ ذرا بغل بھری ہوئی۔ ساہناں دے ڈھیر ہے ویرے، تاڑیاں۔ کیہدا پوائنٹ ہے بھائی؟ بھائی پوائنٹ دسیو۔ چلیے عبدالحفیظ گجر صاحب کہندے آ پوائنٹ ریڈر دا۔ چلیے عبدالحفیظ گجر صاحب کہندے آ پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے، پوائنٹ بندیشہ کبڈی کلب جہانگیر۔ چل وی بھوبا والا، محبوب والا، پنج چک، کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد، عمر حیات والا، اشتیاق والا، غلام عباس بٹ، اس دھرتی دا ایہہ شیر منڈا ایس ویلے بولدا ہے دھاوا۔ چل وی راشد ملک، ظفر چینی، نواز باجو، حمزہ قصائی، حمزہ قصائی۔ دیکھ، دیکھ ذرا، دیکھ، دیکھ، دیکھ ذرا بھوبیا، پتہ لگنا اکو جیہیاں عمراں، اکو جیہیاں جوانیاں، اکو جیہے قد کاٹھ ہے، اکو جیہے ٹیلے۔ تاڑی مارو والے واسطے دا پوائنٹ ہو گیا محبوب والے دا۔ چل وی دوئے پاسے جابر کامو، چل وی کہندا رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال، ہمت ستگُر سچا بخشے، نظر سوالی ہوئے دیال، راجے کھلے مہر سائیں دی، پا دتی ہر سدھی چال، راجے کھلے مہر سائیں دی، پا دتی ہر سدھی چال۔ دیکھ ذرا، ایس ویلے ویرو اگے آ گیا اسرار گجر 90 والا، پر پوائنٹ لالا جابر کمبوہ جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ اتے آ گیا بلال محسن ڈھلوں اک واری فیر۔ چل وی ببر شیر ڈھلوں ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ اودھر دیکھ ذرا، توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ۔ بلال محسن ڈھلوں پوائنٹ the وادھا کردا ہویا۔ دوئے پاسے عظیم چٹھہ، عاشق بھنڈل صاحب، صداقت علی چٹھہ، عاقب چٹھہ صاحب ایس ویلے سواد لیندے ہوئے اپنے سوہنے ویر دی کھیڈ دا۔ عظیم چٹھے دا بولیا ہے دھاوا۔ چل وی چٹھہ، اور پورے بلال اسلم گل ورگا جافی کھڑا ہے۔ کھبی کنی توں لگا منڈا عبداللہ ورک ایس ویلے تے قابو کر لیا، لگدے ہوئے زور، لا لا زور ذرا، پتہ لگنا پت۔ کہندا نا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے وارث، غصہ چڑھ جائے چھل دیندے نیں۔ تھوتھیاں پنڈ ہے منڈے دا، عبداللہ ورک شاہ کوٹ دے نیڑے دا پنڈ ہے۔ مسیر اپنے دا شاگرد ہے عرفان والے دا۔ پوائنٹ ہے عبداللہ ورک the ہویا، رائل کنگ USA دا ہویا، شہزاد اکمل ڈوگر دی ٹیم دا ہویا، رانا ماجد شہزادہ۔ چل وی وقار صاحب اگلی ریڈ تے، چل وی سپا۔ کہندا پوٹے منویں ماواں پت جوان نے کیتے، ڈوکے چگے نہ گھیو دے چھنے پیتے، وچ میدان دے ہرناں وانگوں چنگیاں مارن، جد وی حملے کردے پارس لگدے چیتے۔ دیکھ چیتیاں دے دھاوے۔ آؤ دیکھ بارہ سنگھے نے سنگ پھسا لئی، پھسا لئی سنگ۔ دیکھ سنگ پھسائے، جوڑا کیتا قابو، مار چھڈے سپا۔ سپیرا پت اوہ لگ گیا جیہنے کونجی لاہ کے رکھ دینی ہے۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ اس سپیرے دا ناں آ حمزہ قصائی۔ حمزہ قصائی نے اک ہور پوائنٹ the وادھا کیتا اپنی ٹیم دے کھاتے، بندیشہ کبڈی کلب جہانگیر دے کھاتے۔ اودھر دیکھ ذرا نینی گجر، استاد امین گجر پچھوکی، سمندری دے نیڑے پنڈ ہے۔ بندیشہ صاحب دا مان ہے بیٹا، اودھر کھج پٹی ہے۔ دیکھ ذرا سانا دے بھیڑا لگدے ہوئے زور۔ چل وی ببر شیرا، پتہ لگنا کھادیاں خوراکاں، کیتیاں کسرتاں دا، ایہہ ٹوباں وانگوں آ سانبھے ہوئے سریر۔ میدان وچ بولدے۔ یار تاڑیاں نہیں مارنیاں، قسم لگے تاڑیاں مارو ذرا، اک واری سارے تاڑی مارو۔ شکیل جٹ، بندے وار 320، ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ۔ آ وی شکیلا جٹ بندے وار، دھن دھن کرائیے اوہدا۔ چل وی بلال محسن ڈھلوں اگلے دھاوے تے۔ چل وی، کہندا کوئی پاوے ریڈاں تے کوئی لاوے جپھے، کوئی مارے دھولاں تے کوئی مارے دھپھے۔ کوڈی دا تاں مل ہویا لکھاں تے کروڑاں، ریڈر تاں جاپھی لیندے مایا دے گپھے۔ ساڈے NRI ویرے، ساڈے اوورسیز پاکستانی، ساڈے پروموٹراں دے سر سہرا، جنہاں اج کبڈی دا مل پایا ہویا پوری ورلڈ دے وچ، لہندے چڑھدے، چڑھدے پنجاب چ، لہندے پنجاب دے وچ وی۔ پوائنٹ بلال محسن ڈھلوں، اتھرا ڈھلوں، دیکھ ذرا کھہ کھہ کے آؤندا کہ نہیں۔ چل وی، کہندا کھیڈاں وچوں اچی ہے بس ذات کبڈی دی، لبھی سانوں لہو وچوں سوغات کبڈی دی۔ تے اڑفس والا میچ ہووے تاں لوکی کہندے آ پارس مونہوں سجدی ہے گل بات کبڈی دی۔ آؤ لگا چھوٹا ظرفی۔ آ بلال اسلم گل تے بھٹو آیا نا، صدقے جاواں بھٹو۔ دیکھ ذرا، تاڑیاں تاں ویرے بندیاں نا، سارے تاڑیاں مارو۔ شہرام صاحب بھٹو، اکبر مکھن، مشک مشک ہسدا بلیاں دے وچ۔ دیکھ ذرا، بھوبا والا، بھوبا والا ویرے ایس ویلے بولدا ہے دھاوا۔ چل وی بھوبا والا، محبوب والا، پنج چک، کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد۔ چل وی محبوب والا، نوجوان کھڈاری ہے اور ٹکر ہوئی حمزہ قصائی نال۔ ہاں جی، فضلیا گجر کہندے آ، مٹی چکی ویرے، فاؤل، پوائنٹ ہو گیا ہے ریڈر the. Point Aslam Tarar صاحب دسیا، اسلم تارڑ صاحب۔ بندیشہ کبڈی کلب 6، رائل کنگ دے کنے؟ 13، رائل کنگ 13، بلے شاہ کبڈی کلب 6، پہلے واٹر پروف تے۔ فرق تاں ویرے بڑا۔ سردار عامر قدوس ڈوگر صاحب، حاجی زاہد محمود خان صاحب، سردار عامر قدوس ڈوگر صاحب، جناب حمزہ قصائی لئی 1000 روپیہ، سردار زاہد محمود خان، جناب زاہد محمود خان صاحب، سابقہ ناظم، اوہناں ولوں۔ چل بئی، دیکھدے آں اگلی ریڈ تے کیہڑا منڈا آؤندا۔ جناب، ایس ویلے چل بئی، بہت تگڑی کبڈی چلدی ہوئی، بلال محسن ڈھلوں۔ ایس ویلے اگلے دھاوے تے سردار عامر قدوس ڈوگر، جنرل کونسلر، نال ساڈے گراؤنڈ چ پجے آ۔ جی آیاں نوں۔ آؤ ادھر دیکھ ذرا، بلال محسن ڈھلوں دا بولیا دھاوا، ظفر چینی، راشد ملک، نواز ماجو، ایلا جٹ، دونے بائی سجی کنی ویرے کھڑ گئے آ۔ دونے بائی اک دے سٹاپر اے، نواز ماجو اور فضل گجر۔ کہندے آ ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا بلال محسن ڈھلوں دا۔ پوائنٹ اک ہور رائل کنگ USA دا ودھیا۔ اگلی ریڈ تے آ گیا جناب عظیم چٹھا۔ جگر جیہی اکھ تاں شیراں جیہی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ دیکھ لشکارا جیہڑا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی دیکھ آیا پت جٹاں دا۔ عاشق پنڈا راقب علی چٹھا، صداقت علی چٹھا صاحب پجے ہوئے۔ یاسین چٹھے دا شیر پت بلال جی ٹھول، کرتارپور صاحب والے، اوہناں نے 125 موٹر سائیکل دا مٹھیاں والے میچ تے۔ بھائی جی، تگڑی کبڈی اے۔ ایس ویلے پاکستان دے سارے سپر سٹار کھیڈ رہے آ۔ ایہہ 232 ڈوگراں والی دی دھرتی نوں اج ایہہ دھن بھاگ اے اس دھرتی دے، جتھے پاکستان دے سارے سپر سٹار اج اک مٹھ ہو کے کبڈی دا تگڑا میچ چلدا ہویا۔ وقار صاحب، وقار صاحب بھمی پور والا، پاکستان آرمی۔ ماریا ٹچ۔ ہائے ہائے ہائے، دیکھ منڈا ویر ویر کے آؤندا کہ نہیں ذرا۔ پوائنٹ وقار صاحب دا ہویا، رائل کنگ USA دا۔ وقار صاحب آ جا، اپنا انعام لے جا، 500 روپیہ۔ سردار عامر قدوس ڈوگر، جنرل کونسلر۔ وقار صاحب، اپنا انعام سوہنے لے جا کے۔ چل بئی آ گیا لالا جابر کمبوہ، لالا جابر کمبوہ آف جگتے، سوہنا پت کمبوآں دا، کمبوآں دا شملہ اچا کیتا پوری ورلڈ دے وچ اس منڈے نے، لالا جابر کمبوہ۔ اور چل بئی مار لیا ٹچ، آئے اوئے ہوئے، تاڑی یار مارو یار، سارے تاڑی مارو۔ اینوں کہندے آ کبڈی۔ آ جا لالا جابر کمبوہ، آ جا، اپنا 1000 روپیہ لے جا سردار عامر قدوس ڈوگر صاحب کول۔ ایہہ پیار پریتاں، ایہہ محبتاں۔ بلال محسن ڈھلوں اگلی ریڈ دے اتے۔ بلال محسن ڈھلوں، چل بئی۔ بلال محسن ڈھلوں، ظفر چینی کمالیے والا اور چوہدری بلال بندیشہ، ٹیم اونر بندیشہ کبڈی کلب جہانگیر، اوہناں دی ٹیم دا چار شیر موہرے کھڑے آ۔ دیکھدے کیہڑا ٹکنے دی کوشش کردا۔ دیکھ ذرا کچھ پٹنے دی کوشش کیتی آ، پر دیکھ ڈھلوں ویر ویر جاندا کہ نہیں۔ تاڑیاں مارو ڈھلوں واسطے ویرے ذرا۔ ڈھلوں آ جا، اپنا انعام وی لے جا۔ بلال محسن ڈھلوں، سردار عامر قدوس ڈوگر صاحب، اوہناں کولوں اپنا انعام 500 روپیہ آ کے وصول کر۔ شہرام ساجد بھٹو ایس ویلے بولدا اے دھاوا، انٹرنیشنل کبڈی کھڈاری، چوہدری شہباز علی بندیشہ دا مان فخر۔ تے جیہڑا کچھ وڈی چکی ہوا دے وچ چڑھائی کیتی اے۔ آؤ بھٹو، آؤ بھٹو، گٹ پھڑیا، گٹ پھڑیا۔ ہائے ہائے یار، تاڑیاں تاں بندیاں سارے بھٹو واسطے، تاڑیاں مارو ذرا۔ شہرام ساجد بھٹو زخمی ہویا ویرے، سٹ لگی اے۔ بھٹو آ کے اپنا انعام لے جا، سردار عامر قدوس ڈوگر، جنرل کونسلر سردار عامر قدوس ڈوگر کولوں اپنا۔ چل بئی دوئے پاسے میدان دے وچ ایس ویلے بھوپا بالا، رائل کنگ USA ولوں ایلا جٹ، راشد ملک، کنیاں ملیاں ہوئیاں۔ چل بئی، اوہ لگا ای منڈا، دیکھ ذرا، چینی، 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 بھوبیا چینی، بھوبیا چینی، آئے ہائے! تاڑی مارو یار ذرا سارے۔ ظفر چینی دا تگڑا سٹاپ۔ آ جا بئی، 1000 روپیہ لے جا سردار عامر قدوس ڈوگر، جنرل کونسلر ہوراں کول۔ ایدھر چینی، جدھر میں ہوندا پیسے اودھر ہوندے آ، تینوں پتہ نہیں۔ چل بئی، آ اودھر دیکھ ذرا، میدان دے وچ ایس ویلے منڈے نے کھڈاریاں دیاں باہاں جھکیا ہویا۔ چل بئی عظیم چٹھا، سوہنا پت چٹھیاں دا، مان اے چٹھا برادری دا۔ آ اودھر دیکھ ذرا، ہک چ مار کے ہتھ، عظیم چٹھا پوائنٹ the فائدہ کردا ہویا۔ عظیم چٹھا آ جا، اپنا انعام لے جا، 500 روپیہ سردار عامر قدوس ڈوگر صاحب کولوں۔ ساڈے اج دے پردھان، اج دی جنج لاڑے، اج دے مکھ مہمان، چیف گیسٹ جناب زاہد محمود خان صاحب، حاجی زاہد محمود خان، جناب ساجد محمود خان صاحب اور سردار عامر قدوس ڈوگر، نوجوان سیاسی سماجی رہنما، ایس ویلے چس لیندے ہوئے۔ چل بئی ایس ویلے بلال محسن ڈھلوں، امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جثیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ پارس ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے۔ ایس ویلے بلال محسن ڈھلوں، آئے راشد ملک، آئے ہائے، ایہہ آ گئی۔ تاڑیاں مارو یار ذرا سارے۔ کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپے۔ یار تاڑیاں نہیں مارنیاں، سارے تاڑیاں مارو۔ اینی ٹھنڈی کبڈی نہ دیکھو ویرے۔ بلال محسن ڈھلوں سٹ محسوس کیتی ہے، اللہ پاک بری نظر توں بچاوے۔ او گیا تیرا یار۔ اوئے، او بس، اوئے۔ چل وی لالا جعفر کمبوہ، پوائنٹ the کیتا وادھا۔ عتیق پاوے نال ٹکر ہوئی سی۔ رائل کنگ USA kabaddi club Jahangir دا میچ۔ وقار سپ فائنل بھیڑ 232 دے وچ، ڈوگراں والی دے وچ۔ ایس ویلے وی دیکھو وقار سپ، رات سماں پر دھن دھن ہوئی پئی ہے۔ چل وی دیکھنا، ٹکر ہوئی ہے، ڈکھنے دیاں کوششاں۔ حمزہ قصائی تے وقار سپ، حمزہ قصائی تے سپ۔ آئے ہائے! کہندا لوہے دے پٹ ہن مار۔ آ جا وقار صاحب، اپنا انعام لے جا۔ وقار صاحب، سردار عامر خدوس جوڑا۔ پوائنٹ نوٹ کرو، 13 پوائنٹ ہیگے جی بندیشہ کبڈی کلب جہانگیر اور 18 پوائنٹ رائل کنگ USA دے آ۔ تاڑیاں مارو یار ذرا، تگڑا میچ ہے۔ 18-13۔ ہاں جی سردار اکبر ڈوگر صاحب، 18-13۔ اک پاسے ساڈے کوچ ہیگے آ رانا ماجد شہزادہ، دوئے پاسے ساڈے کوچ شہباز۔ ہکاں نال کیویں ہکاں کھہندیاں نیں، اوکڑاں ایہناں دے مورھے کی آ سکنا، دوروں دیکھ کے آپ ترہندیاں نیں۔ اینے سوہنے سریر ہے گبھروآں دے، پارس دیکھ کے بھکھاں لہندیاں نیں، پارس دیکھ کے بھکھاں لہندیاں نیں۔ تے بندے مار تے چٹھا، دیکھ ہک دے زور نال پوائنٹ the وادھا کردا ہے چٹھا۔ چٹھا جی آؤ ایدھر ذرا۔ سردار عامر قدوس ڈوگر صاحب، ساڈے جنرل کونسل اج دے پردھان، اوہناں ولوں ہر کھڈاری نوں مان ستمان ستکار ایہی حق ہے۔ کہندے نا دانشمند پچھان کریندے، تے آماں سار نہ کائی، لکڑہارے لین بازاراں چوں سستی مٹھیائی۔ چل وی اودھر دیکھ ذرا، بلال محسن ڈھلوں ویر ویر کے آؤندا کہ نہیں، ایہدا سبھا دا۔ تاڑیاں مارو یار ذرا بلال محسن لئی۔ بلال ایدھر آ، انعام لے۔ یار سائی وچ کوئی وی بچ گیا تے پوائنٹ دے دینا۔ چل وی، لالا جابر کمبوہ، لالا جابر کمبوہ۔ ایہہ انکھی پت پنجاب دا، تاں ایہہ دھرتی دا مان۔ ایہہ شملہ پیو دی پگ دا، تاں ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ۔ ایہہ جاپدا وچ میدان دے، پارس کلا وی جیویں لکھ ہے۔ تاڑی مارو یار لالے جابر کمبوہ لئی ذرا۔ لالا جابر کمبوہ آ جا بئی، اپنا انعام لے جا۔ سردار عامر قدوس ڈوگر، جنرل کونسلر، جانی سنیالا ساڈا لالا بھائی جی۔ گراؤنڈ ساڈی شان ہے، ساریاں گراؤنڈاں دی ساڈی جان ہے، ویر ہے ساڈا۔ اودھر دیکھ ذرا میدان دے وچ ایس ویلے بھوبا بالا۔ چل وی دیکھدے کیہڑا مورھے ہوندا، کیہڑا ایس اڑیل بیٹھک نوں نتھ پاؤن دی کوشش کردا۔ چل وی آپو اپنی اڑکھ لئی مڑکھ لئی۔ اودھر دیکھ ذرا، چڑھائیاں دیکھ ذرا، بھوبے والے نے اک وار تاں چھڈیا، دیکھ ذرا۔ چینی، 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 چینی۔ تاڑی مارو یار بھوبے والے لئی ذرا۔ پنج چک کمال پور، سرگودھا اور فیصل آباد۔ آ جا محبوب والا۔ سردار عامر قدوس ڈوگر، ساڈے اج دے پردھان، اوہناں ولوں کھڈاریاں دی مان ستمان ستکار، حوصلہ افزائی، بہت محبتاں دا شکریہ۔ اودھر دیکھ ذرا عظیم چٹھا، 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 چٹھا۔ چل وی، اودھر دیکھ ذرا، اک اک پٹ تیرا سوا سوا من دا، اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، جیہڑا تینوں دیکھے اوہی کنی پیا بھندا، تیرا نہیں چٹھیا جوڑ کوئی جگ سارا مندا۔ اودھر دیکھ ذرا، وقار سپ دیکھ ذرا، شوکراں ماردا، پسا گھولدا۔ دیکھ میدان دے وچ ویرو، اتوں ساون بھادوں دا، ساون دا پکھ لگا، سپ پورا زہریلا بنیا ہویا، پر سپیڑے بہت تگڑے بائی، ماندری لگا، پر پوائنٹ ایس ویلے سپ، اوئے، سپ کسے ہور پاسے نہ ٹر پئے۔ سپا آ جا، آ لے میرا پت نویں زہر پلا۔ سردار عامر قدوس ڈوگر، جنرل کونسلر، اوہناں ولوں پورا ستکار وقار سپ بھنی پوریا۔ اودھر دیکھ ذرا، ایس ویلے دھانی گجر میدان دے وچ، استاد امین گجر، اوہناں دا صاحبزادہ پنڈ بھجوکی سمندری دے نیڑے، اور چودھری شہباز علی بندیشہ انٹرنیشنل کبڈی کوچ، اوہناں دا چنڈیا ہویا شاگرد ہے۔ چل وی کہندے نا، ٹھونگا ماردے سار ای ٹن کھڑکن، جیہڑے گھڑے استاداں دے گھڑے ہوئے نیں، عاصی کسے جماعتوں نہیں فیل ہوندے، جوڑاں نال کہندے جنہاں پڑھے ہوئے نیں۔ جوڑاں نال کہہ دے جنہاں پڑھے ہوئے نیں۔ پوائنٹ گیانی گجر دا ہویا۔ ہاف سمیں تک 13-18 سی میرے خیال۔ ہاں جی، اسلم تارڑ صاحب، استاد اسلم تارڑ صاحب۔ اور دوآ ہاف سماں سٹارٹ ہو چکیا اے اور بلال محسن ڈھلوں دا بولیا اے دھاوا ایس ویلے۔ کہندا سہہ سہہ ونجاں ڈونگھے چھوہ نوں لنگھ جاندے نیں تارو، ہنیری جھکھڑ توں نئیں ڈردے جیہڑے ہون اڈارو۔ تے جاگو میٹی گم نئیں آؤنی، اکھاں کھول کے رکھیے، اوس جھگے دی خیر نہ سمجھو، سوں گئے جیہدے پاہرو۔ سارے اج دے کبڈی دے جھگے دے پاہرو سردار عامر قدوس ڈوگر، جنرل کونسلر، ڈوگراں دا لاڑا، نوجوان سیاسی سماجی رہنما سردار عامر قدوس ڈوگر، جنرل کونسلر، زاہد محمود خان صاحب سابقہ ناظم اور سعید محمود خان صاحب چیئرمین۔ بلال محسن ڈھلوں آ جا وی، اپنا انعام لے جا۔ سردار عامر قدوس ڈوگر صاحب جنرل کونسلر، اوہناں ولوں ستکار۔ دیکھ ذرا عظیم جٹھا، نکرے گھوڑے والیاں چالاں، صدقے جاواں جٹھیا۔ چل وی، اوہو، صدقے، صدقے۔ دیکھ ذرا ٹکر عتیق پاوا، عتیق پاوا، پر جٹھا تاں آ گیا ویرو، پوائنٹ the وادھا کردا اے۔ جٹھے آ جا، اپنا انعام سوہنے لے جا۔ عظیم جٹھا، چودھری یاسین جٹھا مٹھیاں والا، استاد شبیر سنگھیڑا، اوہناں دا بھانجا وی آ، شاگرد وی آ، سدھواں والے استاد شبیر سنگھیڑا صاحب، چودھری عاصم تارڑ صاحب، لو you بہت زیادہ۔ اودھر رہیا محبوب والا، محبوب والا اور کیہڑا موہرے ہوندا؟ دو بھائی تاں کھڑے، الا تاں ماجو۔ اور کجھ وڈی ہوا چ چکیا، دھکا دے کے باہر کڈھن دیاں کوششاں۔ اور وی دیکھ رہے آں، جیہنوں رب دے، جیہنوں رب دے۔ پوائنٹ ریڈر دا ہو گیا، پوائنٹ بھوپے والے دا ہو گیا۔ اک واری فیر میدان دے وچ چل وی، رات سمیں ہر اکھ اس جوان دی کھیڈ دیکھدی ہوئی۔ دیکھ جا، آؤ چھڈیا ای اک واری تاں جا۔ اللہ جابر کمو۔ اور چل وی چل۔ آئے! تاڑی مارو یار ذرا صدقے۔ یار تاڑیاں۔ آ جا وی آ کے 1000 روپیہ لالا جابر کمو۔ اپنا انعام لے جا سردار عامر قدوس ڈوگر صاحب کولوں۔ سردار عامر قدوس ڈوگر جنرل کونسل اوہناں کولوں۔ 1000 روپیہ لالا جابر کمبوہ واسطے۔ چل وی، اودھر دیکھ ذرا میدان دے وچ ویرو کی ماحول بنیا ہویا ایس ویلے۔ حاجی زاہد محمود خان صاحب ولوں 1000 روپے دا ستکار، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ میرے واسطے نال۔ حاجی زاہد محمود خان صاحب، بہت زیادہ شکریہ۔ اودھر دیکھ ذرا بلال محسن ڈھلوں، چودھری عبدالحفیظ گجر کہندے آ، پوائنٹ جیہڑا ہے اوہ ریڈر دا ہویا۔ اور پھس، کہندا کوڈیاں دے میچ تے پھس پھس کے، ساہی دیکھ ریڈاں پاؤندے دھس دھس کے، جاپھی وی تاں جپھے لاؤندے کس کس کے، دیکھنے دے کھیڈنے توں ودھ چس۔ جناب رائل کنگ USA، عظیم جٹھا، عظیم جٹھا ایس ویلے بولدا اے دھاوا، چل وی۔ عظیم جٹھا ایس ویلے بولدا اے دھاوا۔ دیکھ وچالے لگا منڈا، چودھری فضل گجر کہندے ڈبل ٹچ، پوائنٹ ریڈر دا۔ لو جی، رائل کنگ USA دے کپتان ایدھر آؤن۔ شہزاد اکمل ڈوگر صاحب، اور ڈوگراں دے پنڈ اے، کوئی سپیشل ستکار تاں ہونا چاہیدا۔ لے وی قسم لگے ساریاں نوں اپنے اپنے ماپیاں دی، تاڑیاں مارو۔ سردار عامر قدوس ڈوگر جنرل کونسل دا ولوں 5000 اپنے ویر نکے شہزاد اکمل ڈوگر دا مان ستمان ستکار۔ ایہی حق ویرے، ایہہ ڈوگر برادری دا فخر اے، مان اے ساڈا شہزاد اکمل ڈوگر، کپتان رائل کنگ USA۔ اودھر دیکھ ذرا، سپ آ گیا، سپ آ گیا، سپ آ گیا، سپ آ گیا۔ کہندے سپ دی تاں دہشت ای بڑی ہوندی اے۔ تاڑی مارو سپ واسطے ویرے ذرا۔ سپ۔ اج ویرے پوائنٹ دسنے اسلم تارڑ صاحب، اسلم تارڑ صاحب پوائنٹ، واٹر بریک۔ چلو جی، واٹر بریک پچھان۔ 20 پوائنٹ بندیشہ کبڈی کلب جہانگیر۔ محمود خان صاحب سابقہ ناظم، اوہناں ولوں 1000 عظیم جٹھے دا۔ اودھر دیکھ ذرا۔ اتھرا، اتھرا ڈھلوں، اتھرا ڈھلوں دیکھ ذرا، ایس ویلے بولدا اے دھاوا۔ اتھرا ڈھلوں، بلال محسن ڈھلوں، اور موہرے کیہڑا آؤندا اے؟ سجی کنڈی توں لگا ہوندا۔ ہائے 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 ہائے۔ دیکھ ذرا صدقے، تاڑیاں مارو یار ذرا سارے۔ حاجی زاہد خان صاحب ولوں 1000، بلال محسن ڈھلوں۔ کہندا نا، رستے پاؤڑاں دے کدے نہیں بدل ہوندے، کچلیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے۔ اکرم سندھو صاحب، اودھر دیکھ ذرا، لالا جابر کمبوہ، عتیق پاوا، لالا جابر کمبوہ، عتیق پاوا، تگڑا ٹکر، تگڑی ٹکر، ساناں دے بھیڑ اے۔ ہائے ویرے، اس توں تگڑی کبڈی نہیں ہونی۔ حاجی زاہد محمود خان صاحب ولوں 1000۔ لالا جابر کمبوہ، آ جا سوہنی۔ او پچھے ہو جاؤ اوئے، او پچھے ہو جاؤ۔ حاجی ظاہر محمود خان صاحب، ساڈے سابقہ نال، اوہناں ولوں 1000 روپیہ، لالے جابر کنگو دا۔ اور آ گیا وقار سپ، چل وی سپا۔ کہندا سانوں مان ہے اپنے ڈولیاں تے، اسیں ڈکدے یار ہواواں نوں، ساڈے اتے مہر ہے مولا دی، اسیں ٹیکدے متھا ماواں نوں، ساڈے ویر ہی ساڈیاں باہواں نیں، اسیں یاراں نال نبھاؤنے آں، ساڈی دھرتی پر سورمیاں دی، اسیں کھیڈدے کبڈی چاواں نوں۔ شاہد والا سمانے والا میرا نکا بھائی، اور جانی سایاں میرا نکا بھائی، طیب والا، چک پنج گرائیں، پورا چس لیندے۔ شاہد والا جی، لو you, بہت ڈھیر زیادہ لو you میرا نکا بھائی۔ شاہد والا جی، محبت دا شکریہ۔ اودھر دیکھ ذرا عظیم چٹھا۔ ہاں بئی عاشق بھنڈر جی، دیکھو ذرا، منڈا اک واری فیر دھاوا بولدا ہویا میدان دے وچ۔ کہندا شرعام چوپڑا نے ہک ٹھوک کے پٹ دتا کیلا، نیزے واری روک دے۔ دھن دھن ہو گئی اگ منڈی والیو، راجے کھیلے متراں نے دکھ توڑ تے۔ بلال اسلم گل آ گیا جی، 64، 264 ٹبہ ناگ ہے۔ چوہدری اسلم گل دا شیر، پر پوائنٹ تاں ویرے چٹھا ہی جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ ایس ویلے بلال پندیشہ صاحب، اوہناں دی کلب پندیشہ کبڈی کلب جہانگیر، صدر جٹ federation Pakistan, kingdom of Saudi Arabia توں، اور اوہناں دے نال ناصر پاشا جی، اور دوئے پاسے ساڈے رائل کنگ USA Imran چوہدری۔ بلال محسن ڈھلوں دے مہر مہر پاؤندا ہویا، بولدا ہویا دھاوا میدان دے وچ بلال محسن ڈھلوں۔ چل وی ڈھلوں، سوہنا پت ہے۔ 51 سجادہ بوڑیال روڈ فیصل آباد، افضل ڈھلوں دا ویرا، مار کے ٹچ رائل کنگ USA دا شیر۔ ایس ویلے عمران چوہدری، حاجی خورشید عالم صاحب۔ اور عبداللہ بن عتیق پاوا، اسرار گجر، دھن دھن، جافی ٹاپ دے آ بھائی، تگڑی۔ ویرے طیب والا بہہ جاوے تے مینوں پتہ لگ جانا کیہڑا ریڈر، جافی کیہڑا۔ اودھر دیکھ ذرا۔ بندے مار لگ گیا شکیلا جٹ، بندے مار کے لگا ہویا۔ چل وی نینی، نینی گجر پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ چلو بھائی جی۔ چل وی اگلی ریڈ تے دیکھیں کیہڑا آؤندا۔ بھوپا والا۔ پوائنٹ کی اسلم تارڑ صاحب؟ 24-28 دا مقابلہ وی چلدا ہویا۔ 24 پردیشا صاحب تے 28 رائل کنگ دے۔ بھوپا والا، چل وی محبوب والا، نواز ماچو، حمزہ قصائی اور لگا منڈا کھبی کنی توں ویرے ایس ویلے، ایہنوں کہندے راشد ملک۔ رکھ لیا تھلے، نسنا جان بچا کے بڑا اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جائے، کیویں بڑے لگی مجال اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جائے، اس رکھ نوں کدے نہ ہوش آوے، جس رکھ اتے امربیل پے جائے۔ تے نکل جان خرمستیاں سب پارس، ناکور تے جدوں نکیل پے جائے۔ حاجی ظاہر محمود خان صاحب ولوں راشد ملک 1000 تیرا سوہنی، 1000۔ سردار عامر قدوس ڈوگر صاحب ولوں 2000 دا جپھا۔ حاجی ظاہر محمود خان صاحب اور سردار عامر قدوس ڈوگر صاحب ولوں 1000 1000 روپیہ۔ پوائنٹ ایس ویلے جوڑدا ہے ریڈر عظیم چٹھا اپنی ٹیم دے کھاتے۔ بندیشہ کبڈی کلب جہانگیر، رائل کنگ USA دا چلدا ہے میچ۔ ایس ویلے بلال محسن ڈھلوں دا بولیا ہے دھاوا۔ بھا جی، تسی گڈی پھڑن آ گئے جے گراؤنڈ چ؟ اچھا، آپے والے نوں تاں پرے کریے۔ اودھر دیکھ ذرا، بلال محسن ڈھلوں۔ آئے آ ڈھلوں، آ ڈھلوں، آ ڈھلوں۔ صدقے، صدقے، حسن دانی ہو گئے ہو، نمبر 1 ہی ہو گئے ہو۔ اڈیاں چک چک دیکھن لگی۔ ڈھلوں جی جانی ہو گئے، رائل کنگ USA۔ اک پوائنٹ the ہور وادھا۔ دوئے پاسے لالا جابر کمبوہ۔ چل وی جابر کمبوہ۔ ایس ویلے بولدا ہے دھاوا میدان دے وچ۔ چار سٹاپر موہرے، چار سٹاپر موہرے، ڈکنے دیاں کوششاں، جنہوں رب دیوے۔ کوئی اکھ نال گٹ میچدا، کوئی لک میچدا، کوئی کجھ پڑھنے دی سوچدا، پر سجی کنی توں منڈا لگ گیا، دیکھ ذرا ایس ویلے۔ چل وی۔ بڑی دیر دی لائی۔ شکیلا جٹ بندے مار۔ آئے ہائے، آئے ہائے، آئے ہائے۔ ایہنوں کہندے سنگھ پھسدے سانھاں دے۔ 27 بندیشہ کبڈی کلب جہانگیر اور 29 رائل کنگ USA۔ لو جی، نیڑے نیڑے ہوندا کم۔ 27-29 اور ایس ویلے Royal king USA the reader, Royal king USA دا ریڈر 29۔ آئے ہائے، دیکھ ذرا، چینی کھڑ گیا ویرو، چینی بن گیا دیوارِ چین، چینی بن گیا دیوارِ چین، چینی بن گیا دیوارِ چین۔ اور پوائنٹ دے رہے ویرو۔ پوائنٹ جافی دا 28-29 ہو گیا۔ آہ باہروں جیہڑے بندے آ کے، ایہناں دی سمجھ مینوں نہیں سمجھ آؤندی کہ ایہناں نوں کیہڑی کبڈی دی سمجھ آ۔ 28-29 اور ہو گئے ہن۔ ایہہ دا عرفان منجھ، چھانا منجھ، فیض رسول جٹ، 225 ملکاں والا کبڈی دا ٹھرک اور ساڈے عابد منہاس صاحب، 92 نیوز، ساریاں دا بہت زیادہ شکریہ جنہاں لائیو کوریج کیتی اس میچ دی۔ شیر زو وچ وڑیا، دیکھ ذرا، راشد ملک موہرے آ گیا۔ نہیں جی، اسرار گجر، اسرار گجر، رائل کنگ USA، اسرار گجر، عظیم چٹھہ، پوائنٹ ہو گیا عظیم چٹھے دا۔ پچھلا نمبر نہیں دینا ایہدا۔ نہیں لکھیا، نہیں لکھیا۔ چل وی بلال محسن ڈھلوں، رائل کنگ USA۔ 29، 29 پوائنٹ برابر اے۔ بلال محسن ڈھلوں، اوہ دیکھ ذرا ویرو، کی ماحول بنیا۔ پوائنٹ رائل کنگ USA دا۔ بلال آ جا وی، 500 روپیہ سردار احمد قدوس ڈوگر، جنرل کونسلر۔ آ اودھر دیکھ جعفر موبی نے دونے پاسے، ریڈر وی تاں ہتھ دے ہی آ نا۔ اودھر دیکھ ذرا کی، اور اوہ بلال اسلم کھیلن لگا۔ پوائنٹ ریڈر دا ہو گیا جی۔ پوائنٹ 30، 30 برابر، 30، 30 برابر۔ آخری، آخری میچ فیصلہ کبڈی، فیصلہ کبڈی۔ چل وی بوبا والا، راشد ملک۔ چینی۔